فیصل آباد ماشاءاللہ تشریف لے کے جاندے ہو، حضور محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ دی مزار پاک اتے بھی حاضری دیندے ہو۔ یقیناً ہر سنی بریلوی سنی تحریک والا ہوئے، دعوت اسلامی والا ہوئے، جو بھی میرے ہیں جنگ بازار دے اندر حضور محدث اعظم رحمت اللہ علیہ دی یہ نشانی ہے۔ محدث اعظم کیسٹ پیر جہانگیر رضوی صاحب پورے ملک پاکستان دے نامور علماء اور اج تو 50-60 سال پہلے دے جڑے علماء سی انہاں دیاں خطابات بھی انہاں کول محفوظ نے۔ تشریف جدو لے کے جایا کرو، یہ ضرور خریدیا کرو تاکہ دوستاں نال تعاون بھی ہو جاندہ ہے، مسلک حقہ دی خدمت بھی ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک تمامی حضرات بلند آواز نال الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وسلم علیک وعلا آلک وصحابک یا حبیب اللہ۔ مل کے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وسلم علیک وعلا آلک وصحابک یا حبیب اللہ۔ سج گئے یار کی محفل کو سجانے والے، سج گئے یار کی محفل کو سجانے والے، مل کے پڑھ لو۔ سج گئے یار کی محفل کو سجانے میرے محبوب کا میلاد منانے میرے محبوب کا میلاد منانے آمنہ پاک تیرا چاند مبارک تجھ کو آمنہ پاک تیرا چاند
مبارک تجھ کو ہو گئے قربان، تیرے چاند پہ زمانے ہو گئے قربان، تیرے چاند پہ زمانے والے سج گئے، یار کی محفل کو سجانے میرے محبوب کا میلاد منانے، مل کے پڑھ لو، میرے محبوب کا میلاد منانے۔ اللہ کریم دی حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام نبی مکرم، شفیع معظم، نور مجسم، ساقی کوثر، شافع محشر، عرشاں دے راہی، رب دے ماہی، محبوب خدا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسات بھیجن تو بعد ربیع الاول شریف دا آج دوسرا جمعۃ المبارک ہے۔ اس تو پہلے جمعے تے تسا سنیا کہ ہر چیز تو پہلے، ہر شے تو پہلے اللہ نے اپنے محبوب دے نور پاک نو پیدا فرمایا۔ آج او جڑا نور اللہ نے سب تو پہلے پیدا کیتا، اسے نور دا تذکرہ کراں گا کہ وہ کس طرح حضرت عبداللہ تک پہنچیا، اور عبداللہ تو حضرت آمنہ دی گود دے اندر، اور حضرت آمنہ تو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی اس کائنات دے اندر جلوہ گری ہو گئی ہے۔ حضرات محترم، میرے محبوب دا ذکر، سرکار دے تذکرے، حضور دے آن دیاں گلاں، یہ تو ادو دیاں سن جدوں کوئی چیز بھی نہیں، میرے محبوب دا ذکر ادو بھی ہو رہا سی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں کہ جدوں جناب آدم علیہ السلام نو اللہ نے زمین تے اتاریا، جنت دے وچوں زمین تے اتاریا، تو حضرت آدم علیہ السلام دعا مانگدے نے، یا اللہ معاف کر دے، یا اللہ راضی ہو جا، راضی ہو جا۔ صدیاں بیت گئیاں، کئی سو سال گزر گئے، دعا قبول نہ ہوئی، توبہ قبول نہ ہوئی۔ ایک دن خیال آیا کہ او نا جڑا رب نے عرش اعظم دے اتے اپنے نام دے نال رکھیا ہے، اس نام دا وسیلہ پا کے تو ویکھا، او نا جڑا رب نے عرش اعظم دے اتے اپنے نام دے نال رکھیا ہے، کہہ دو سبحان اللہ۔ تھوڑی جی آواز زیادہ کرو، چھوٹے سپیکر دی زیادہ کرو، چھوٹے دی۔ اس نام دا وسیلہ پیش کراں، متا ہو سکتا ہے میری
توبہ قبول ہو جائے. تو حضرت آدم علیہ السلام نے بارگاہ خداوندی دے اندر عرض کی تھی مولا جڑا نا تو اپنے نام دے نال لکھیا ہے اس نا دا واسطے ہی میری توبہ نو قبول فرما لے. پہلے تو دعا مانگتے رہنا یا اللہ معاف کر دے, یا اللہ راضی ہو جا, یا اللہ معاف کر دے. پھر جدو معافی دا وقت آیا اللہ نے سبب بھی بنا دیتا. فَتَلَقَّى آدَمُ مِن رَبِّهِ کلمات فَتَابَ عَلَيْهِ. کچھ کلمے سیکھ لے حضرت آدم علیہ السلام نے. وہ کلمے کیڑے سن؟ کیڑے سکھے آدم نے کلمے؟ وہ کلمے سن سرکار دا وسیلہ جدو رب دی بارگاہ دے اندر پیش کیتا تے فتاب علیہ انہو هو التواب الرحیم. اللہ نے آدم دی توبہ قبول فرما لے. جدو سرکار دا وسیلہ پیش کیتا تو رب نے فرمایا قال وکیف عرفت محمد. اے آدم اے دس تو اس نا دی پہچان کیویں کیتی ہے؟ تو اس نو پہچانیا کس طرح ہے؟ قال وکیف عرفت محمد. محمد دی پہچان کیویں کیتی ہے؟ عرض کیتی میرے مولا جدو تو مینوں پیدا کیتا نا رفعت راسی فرعیت میں ویکھیا. کی ویکھیا؟ کہ عرش اولا دے اتے ایک پاسے تیرا نام سی, ایک پاسے تیرے محمد دا نام لکھے ہویا سی. ایک پاسے تیرا نام سی, ایک پاسے تیرے محبوب دا نام سی. میں سمجھ گیا کہ یقیناً اے نا جڑا رب نے اپنے نام دے نال رکھیا ہے اے بڑی شان والا ہے. جدو حضرت آدم علیہ السلام نے اے بات کی تھی کہ میرے مولا میں اس نام دا وسیلہ تیری بارگاہ دے اندر پیش کرنا وا, تیری بارگاہ دے اندر سوال کرداں, التجا کرداں. اللہ نے توبہ قبول فرما لئی. فرمایا آدم تو اس نا دی پہچان کتھوں کیتی ہے؟ تینوں یہ دسیا کہ نہیں؟ عرض کیتی میرے مولا میں عرش تے ویکھیا سی مکتوباً لا الہ الا اللہ محمد الرسول اللہ. تیرے نام دے نال تیرے محبوب دا نام لکھیا سی. جس ویلے حضرت آدم نے یہ جواب دیتا میرے رب العالمین نے فرمایا اے میرے پیارے آدم قال صدقت یا آدم, صدقت یا آدم, اے میرے آدم تو سچ آکھیا وے. سن لے ولولا محمد ما خلقتک. اے میرے پیارے آدم سندا جاؤ, یا اللہ دس دے, یا اللہ سنا دے. رب نے فرمایا اے میرے پیارے آدم اگر اے نام نہ ہوندا, اے محبوب نہ ہوندا تے تینوں وی نبوت دا تاج نہ ملدا. ولولا محمد ما خلقتک. اگر جے اے سونا نہ ہوندا تے تینوں وی پیدا, بولو بولو تینوں بھی پیدا, اچھی بولو نا تینوں بھی پیدا. ماشاءاللہ تسی بڑے صاحب ذوق ہو تے بول دے رہا کرو, کوئی سبحان اللہ, کوئی ماشاءاللہ, کوئی نہ کچھ منہ بول لیا کرو. اس واسطے ثواب ہوندا ہے, اللہ بھی راضی ہوندا ہے, اللہ دا محبوب بھی راضی ہوندا ہے. حضرات گرامی حضرت آدم علیہ السلام دی توبہ قبول ہوئی میرے نبی دے نام دے وسیلے نال. تے معلوم ہویا اے او نام ہے, اے او ذکر ہے. آدم پیدا ہون تو پہلے اس نام نو ویکھ دے پہنے پیدا ہوئے. اسے تو میری سرکار نے فرمایا کالا آدم بین الروح والجسد. میرے نبی علیہ السلام نے فرمایا
اے میرے پیارے صحابہ اجے آدم دا روح تے جسم بھی نہیں بنیا میری نبوت ادوں بھی چمکا مار دی پئی ہے اجے آدم دا روح تے جسم بھی نہیں بنیا میری نبوت ادوں بھی چمکدی پئی سی اے باقی ساریاں آدم علیہ السلام بعد وچ بنے شیش علیہ السلام بعد وچ بنے ابراہیم بعد وچ آئے موسیٰ علیہ السلام بعد وچ آئے عیسیٰ علیہ السلام بعد وچ آئے بلکہ ایتھے میں انج کہہ لواں کسی فقیر دی زبان دے اندر اس بات دا ترجمہ کر دیواں شہنشاہ گولڑا دی زبان دے اندر پیر مہر علی شاہ دی زبان دے اندر آپ فرماندے نے کن فیکون تے کالے دی گل اچھی کہہ دو سبحان اللہ میرا تو گلا کچھ متاثر ہویا ہے کیونکہ دن رات تو انہوں پتہ ہے پروگرام نے میں سویرے بھی تقریر کر کے آئی صبح بھی فجر دی نماز تو بعد بھی غوثی آباد محلے دے اندر رات باوا چک دے اندر اسی طرح کل نویں لاہور دے اندر پرسوں سرگودے مسلسل پروگرام نے اس وجہ تو ذرا میرا گلا تھکیا لگتا ہے لیکن تسی نہیں تھکے مل کے کہہ دو سبحان اللہ حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ بولے آپ فرماندے نے کن فیکون تے کالے دی گل کونے فیکون تے کل دی گل اساں اگے پرے تے لگائی تو میں نام نشان ونا تے جدوں دتی ہے میم گواہی حضرات گرامی فقیر دی بات نو سمجھو اہل ذوق بیٹھے ہو محبت والے بیٹھے ہو میرے نبی پاک دا تذکرہ سن رہے ہو سرکار دا میلاد سن رہے ہو حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ بولے آپ فرماندے نے کن فیکون تے کالے دی گل اساں اگے پری تے لگائی تو میں نام نشان ونا تے جدو دتی ہے میم گواہی میرے علی رل دوویں بیٹھے تے جدوں سکھ دوہانو آئی حضرت محترم اس محبوب پاک دا نور پاک چلدا چلدا حضرت آدم دے کولو حضرت شیش دے کول ایک دن حضرت شیش اپنے والد نو پوچھدے نے آدم علیہ السلام نو بابا ایک گل تو دسو فرمایا بیٹا پوچھو عرض کی تھی بابا اکثر تو آنو ویکھیا ہے تو آنو صبح و شام سرکار دا ذکر کرتے ہو میری گل دی سمجھ آ گئی وہ میری قوم سمجھتے پے ہو نا حضرت شیش پوچھتے نے حضرت آدم علیہ السلام کو کہ بابا تسی سویرے شامی محمد دا ذکر کر دے ہو او کون ہے جندہ تسی تذکرہ کر دے ہو جندہ ذکر کر دے ہو جنہوں دن رات یاد کر دے ہو او کون ہے
حضرت آدم علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیٹا جی وہ نہ ہوندا تے نہ تو ہوندا نہ میں ہوندا، جی وہ ہی نہ ہوندا نہ تو ہوندا نہ میں ہوندا۔ حضرات گرامی حضرت آدم علیہ الصلوۃ والسلام دے کولوں نور پاک چلدا جناب شیش دے کول، چلدا چلدا نبیاں دے کول رسولاں دے کول، میرے نبی دا تذکرہ رسول بھی کردے پے نے، نبی دا تذکرہ جناب انبیاء بھی کردے پے نے، رسول بھی کردے پے نے، نبی بھی کردے پے نے۔ ہر آن والا میرے محبوب دا ذکر کردا پیا وے، اڈیکدا پیا وے او کدوں محبوب آ جاوے، او کدوں رسول آ جاوے، بلکہ انج کہہ لو ہر بندہ انتظار دے اندر بیٹھا ہے کدوں ربیع الاول آ جاوے۔ کچھ کہہ دو سبحان اللہ۔ کیوں بھائی سنی اڈیک دے نے کہ نہیں کہ سرکار دا مہینہ آوے، ربیع الاول پاک دا مہینہ آوے۔ اے گٹی والے تاں کوئی نہیں میرا خیال ہے کاٹی اڈیک دے نے، شہر ال جاؤ نا بڑیاں بتیاں بڑے چنڈے بڑے بینر، کئیاں نے محلے سجائے نے، کئیاں نے گھر سجایا، کئیاں نے راواں سجائیاں نے، کئیاں نے مسیتاں سجائیاں نے، کئیاں نے جناب مدرسے سجائے نے، کئیاں نے بلڈنگاں سرکاری بلڈنگاں ہر جگہ تے لائٹنگ کیتی گئی ہے، حضور دے چنڈے لگائے گئے نے، سرکار دے آن دے جناب تذکرے ہو رہے نے۔ حضرات گرامی اڈیک دے پے نے، کیوں اڈیک دے پے نے؟ اے او نبی آن والا جس واسطے اللہ نے کائنات نو سجایا وے۔ اور ایسے دا تذکرہ حضرت سلطان باہو نے اپنے کلام دے اندر کیتا ہے۔ آپ فرماندے نے جتھے لوگ انتظار کردے پے نا اتھے فقیر بھی انتظار کردا پیا ہے۔ فرمایا جتھے بڑے بڑے امیر وزراء بڑے بڑے خان بڑے بڑے ٹیوانے سرکار دا ذکر کر دینا، سرکار نو اڈیک دے پے نے، حضور دے مہینے دا انتظار کر دے پے نے، فرماندے نے اتھے میں فقیر بھی انتظار کردا پیا۔ تے جدو آ گیا ربیع الاول دا مہینہ، جدو آیا ربیع الاول شریف دا مہینہ، حضرت سلطان باہو بولے، آپ فرماندے نے چڑھ چنا اے کرے روشنایاں چڑھ چنا اے کرے روشنایاں تے تیرا ذکر کرے دے تارے ہو حضرت محترم سرکار دے آن دا انتظار کر دے پہن، ساری دنیا اڈیک دی پئی ہے۔ طبہ حمیری ہزارہ سال پہلے سرکار تو گزریا طبہ تے جدو پتہ چلیا نا کہ مدینہ شریف دے اندر حضور آن گے تے علماء نو خط لکھ کے دے دیتا کہ نسل در نسل جی تہاڈی زندگی دے اندر سرکار آن تے میرا اے تحریر نامہ میرا عرض نامہ اے سرکار دی بارگاہ پیش کر دینا، تے جے نہ آن تے اپنے بچیاں نو وصیت کر دینا، جے انہاں دی زندگی جناب ہے تے اگے وصیت کر دینا۔ اوے او طبہ حمیری کملی والے آقا دا انتظار کردا پیا وے، اور او خط چلدا چلدا جیڑا طبہ نے لکھیا ہے یمن دے بادشاہ نے لکھیا ہے، اوہی خط چلدا چلدا حضرت ابو ایوب دے کول پہنچیا۔ جدو ابو ایوب دے کول پہنچیا نبی پاک مدینے دے اندر آئے، ابو ایوب نے او خط پیش کر دیتا ہے سرکار دی بارگاہ حضور دی بارگاہ پیش کر دیتا ہے، اور سرکار نے وہ خط پڑھیا ہوئے اور اس تے لکھیا ہوا سی طبہ حمیری جڑا ہزارہ سال پہلے گزر گیا ہے۔ انہیں آکھیا سی سونیا جے میری زندگی تسی آئے نا تے میں خود تواڈے دیدار واسطے حاضر ہوواں گا، تے جے میرے تو بعد آئے تے کملی والیا میں اج لکھدا پیا میں تواڈا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا وا ہے۔ ہزارہ سال پہلے طبہ حمیری نے، طبہ حمیری یمن دا بادشاہ ہے، حضور دے ذکر ہو رہے نے، حضور دے تذکرے ہو رہے نے، پھر وہ نور چلدا چلدا حضرت
आदम दे कोलो हजरत शीश दे कोलो चलदा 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 अंबिया दे कोल रसूलां दे कोल हजरत इब्राहिम दे कोल हजरत इब्राहिम दे कोलो हजरत इस्माइल दे कोल हजरत इस्माइल दे कोलो चलदा चलदा सरकार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम दा नूरे पाक हजरत अब्दुल्ला दे कोल हजरत अब्दुल्ला दे कोल जदों आया ते फिर जनाब आमिना दे कोल नूर मुंतकिल होंदा हजरत आमिना दे कोल जदों आया हजरत आमिना फरमा दियां ने जदों सरकार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम दा नूरे पाक मेरी गोद दे अंदर आ गया आप फरमा दियां ने एक दिन मेरियां सहेलियां मेरियां पड़ोसना आईयां मेरियां गवांडना आईयां आके कहंदियां ने नी आमिना आ साडे नाल चल अज खूह ते जाके पानी भरिए अज उस खूह ते जाइए जिथे कदे कदे बचपन विच जांदियां कदे कदे छोटे जमाने दे अंदर जानियां हजरत आमिना फरमांदी है मैं सहेलियां दे नाल चल पई मैं पड़ोसना दे नाल चल पई मैं गवांडना दे नाल चल पई जिथों जिथों लंघनिया ओ तावा मेरी जात ते दरूदो सलाम पढ़दियां पईयां ने फरमांदियां ने मैं जिथों जिथों लंघनिया जिन्नियां रावां तो गुजरनियां ओ राह सलाम करदे पए ने पत्थर सलाम करते पे ने दरखत सलाम करते पे ने सोना अपने नबी दा मिलाद सोना अपने महबूब दा शान हजरत आमिना फरमादियां ने मैं खूह ते चली गई मेरियां सहेलियां पानी भरन लग पईयां पानी भरदियां पईयां ने जदों उन्होंने अपने मशकीजे भर लै जदों उन्होंने अपने बर्तन भर लै ते बर्तन भर के उठन लगियां ते बर्तन उठा के वापस आउण लगियां जदों वापस चलन लगियां ते जदों मैं अपना बर्तन उठाया अपना घड़ा उठाया पानी वाला मशकीजा उठाया खूह दे विचों आवाज आई आमिना ठहर जा हजरत आमिना फरमादियां ने मैं हैरान हो गई कि आज तक कदी पानी बोलिया नहीं आज पानी भी मेरे नाल गल्ला करदा पिया है उची कह दो सुभान अल्लाह यारो गौर तक करो कदी पानी भी बोलिया कदी खूह भी गल्ला कीतियां ने हजरत आमिना फरमादियां ने इहो खूह जिथे मैं अगे भी आउंदी रही हां पानी भरदी रही हां अज तक मेरे नाल इन्हें कलाम नहीं किया अज तक मेरे नाल इन्हें गुफ्तगू नहीं की अज जदों मैं पानी भरन वास्ते आई हां ना ते खूह मेरे नाल गल्लां करदा पिया वे खूह सलाम पढ़दा पिया वे हजरत आमिना फरमादियां ने मैं सहेलियां नूं रोकिया नी सहेलियो जरा रुक जाओ ठहर जाओ मशकीजे जमीन ते रख दियो मेरियां सहेलियां ने मशकीजे जमीन ते रख दिते मैं भी अपना पानी वाला बर्तन जमीन ते रखिया मैं खूह नूं पुछदियां ए खूआ अज तक तू मेरे नाल बोलिया नहीं अज तक कलाम नहीं कीता अज तक गल्लां नहीं कीतियां अज बोलदा पिया ए की वजह वे उस वेले खूह बोलिया उन्हें आख्या आमिना तेनू पता नहीं अगे तू कल्ली आउनी है अज रब दा यार भी आए हुए आए फरमाया अगे तू कल्ली आउनी है ना पानी भरन वास्ते इस वास्ते तेरे नाल गल्लां नहीं कीतियां अज तू कल्ली नहीं आई अज रब दा यार भी तेरे नाल आया होया वे अज रब दा महबूब भी तेरे नाल आया होया वे हजरत मोहतरम हजरत आमना फरमांदियां ने वक्त गुजरदा गया दिन गुजरदे गए जमाना गुजरदा गया रातां गुजरदियां गईयां 12 रबीउल अव्वल शरीफ दी रात आ गई 12 रबीउल अव्वल शरीफ दी बोलो बोलो 12 रबीउल अव्वल शरीफ दी 12वीं दी रात आ गई खुश नसीब हो 12वीं नूं भी मनदे हो ते 11वीं नूं भी मनदे हो खुश नसीब ने सुननी जेड़े 11वीं वाले नूं भी मनदे ने ते 12वीं वाले नूं भी मनदे पए ने हजरत ग्रामी हजरत आमिना फरमादियां ने 12 रबीउल अव्वल दी रात आ गई मैं अपने हुजरे दे अंदर बैठी हां मैं अपने कमरे दे अंदर बैठी हां ते की वेख्या रात दा वक्त है जिब्राईल अमीन झंडे लेके आए एक झंडा मशरक ते लगाया एक झंडा मगरब ते लगाया जदों तीसरा झंडा जिब्राईल ने पूछा मौला
اے چنڈا کتھے لاواں؟ ایک مشرق تے لا دیتا وے، ایک مغرب تے لا دیتا وے۔ اللہ نے فرمایا جبرائیل ایک مشرق تے لایا، ایک مغرب تے لایا، جبرائیل اے تیسرا جھنڈا کعبے شریف دی چھت دے اوتے لگا دے، اے تیسرا جھنڈا کعبے دی چھت تے لا دے۔ بولو کعبے دی، بولو بولو کعبے دی چھت تے لگا دے۔ جھنڈے لگ گئے، سرکار دی آمد دے، کہہ دو سبحان اللہ۔ حضور دے آن تے چنڈے، رب چنڈے لوا رہے آوے، چنڈے لگوا رہے آوے، رب نے لوائے نے، فرمایا لگا دے چنڈے۔ اے تھوڑا جا اُراں کر دیو نا، کچھ میرے پوزیشن نو سمجھو نا، اپنی پوزیشن نہ سیدھی کرو، تسی پیچھے ہو جاؤ، انہوں اُرا کر دیو، سیدھا کر دیو، تو انہوں آواز آن دی تے اُراں تسی پرا ہو جاؤ، انہوں اُرا کر دیو۔ میں اپنا حساب بھی ویکھنا ہے نا، کلہ تو انہوں تو نہیں ویکھنا ہے جی، جنہیں دن رات تقریرہ کرنی ہے نا، کوئی اپنا بھی خیال کرنا ہے نا۔ تسی تا ٹول آ کے بہ جانا ہوندہ ہے، تے سبحان اللہ آکھن تو بھی اوکھے ہوندے ہو، تے یہ تو خطیب تو پوچھو نا جندہ سر تو لے کے پیرہ تک پسینہ نکلدا پیا ہے، یہ انہوں پوچھ کے ویکھو۔ حضرات گرامی میں عرض کردہ پیا ہوں، بلکہ میں اپنی انتظامیہ نو کہاں گا کہ ساؤنڈ خراب ہے مسجد دا، انہوں سیٹ کرواؤ، اگلے جمعے تک یہ سیٹ ہونا چاہیے۔ ساؤنڈ لگوایا سی لیکن بالکل بند پیا ہے، کوئی چلدا نہیں، اس واسطے کہ کاریگر بہت زیادہ نے ساڑی مسجد دے اندر، جندہ دل کردہ ہے وہی چھیڑدا ہے، جندہ دل کردہ ہے وہی چوکا دیندہ، وہ بند پیا ہے۔ ساؤنڈ تے پیسے لگوا کے میں لوایا سی، اور یہی وجہ ہے میرے گلے دی ستیہ ناس ہوتی، زور لگدا ہے، ساؤنڈ بند پہ ہویا ہے۔ 1000 روپیہ 10,000 روپیہ لگوا کے وہ میں سہولت بنوائی سی اپنے لئے، لیکن وہ بند پہ ہے۔ اس واسطے میں انتظامیہ کی گزارش کروں گا کہ اگلے جمعے تک کوئی الیکٹریشن یا کوئی کاریگر بلا کے تے سپیکر جڑا مسجد ہے انہوں صحیح کروایا جائے۔ حضرات گرامی، میرے امام الانبیاء دی ولادت باسعادت دا ویلا ہویا، حضور دی آمد دا ویلا ہویا، سرکار دے آن دا وقت ہویا۔ حضرت عبدالمطلب فرماندے نے حضور دے دادا جان میں رات دا ویلا تے کعبے شریف دا طواف کردہ پیا وہاں، کعبے شریف دا، بولو بولو کعبے شریف دا۔ اے کئی لوگ آدھے نے شاہ جی حضور دے والدین مسلمان نہیں سن، کلمہ نہیں سی پڑھیا حضور دے والدین نے، تسی اومیں انہاں دا ذکر کر دے پے ہو۔ میں انہوں آدھا کمبلیا تینوں پتہ ہی کوئی نہیں، تو دیتا ہے زور سارا نمازاں تے، تو سارا زور دیتا ہے داڑھی رکھاؤن تے، تو سارا زور دیتا ہے سلوار اچھی کراؤن تے، تو سارا زور دیتا ہے ٹینڈ کراؤن تے، تو انہوں پتہ ہی نہیں عشق مصطفیٰ دے اندر میرے نبی دی آل دا بھی ذکر نماز دے اندر ہے، میرے نبی دے والدین دا بھی ذکر نماز دے اندر ہے، نماز دے اندر۔ اے تو دسیا کہ نماز پڑھیا کرو، اے نہیں دسیا بے درود دے وچ نبی دے آل دا بھی ذکر ہے تے نبی دے باپ دا بھی ذکر ہے، تے جندہ نماز ذکر ہوئے وہ مسلمان ہے یا نہیں؟ بولو بولو مسلمان ہے یا نہیں؟ ناڑے یہ مسلمان نہیں سن تے حضرت عبدالمطلب نے عبداللہ نام کیوں رکھیا؟ سنو نا ڈاکٹر صاحب ہے، ڈاکٹر خالد صاحب تو آٹے ناڑا، عبداللہ نام کیوں رکھیا؟ اگر حضور دے والد بت پرست نے، حضور دا دادا عبدالمطلب بت پرست ہے، تے بت دے نا تے کیوں نہیں نام رکھیا؟ نا رکھیا عبداللہ، اللہ دا بندہ، اللہ دا، بولو بولو اللہ دا، اللہ دا بندہ۔ فرمایا عبداللہ اللہ دا بندہ، تے ماں دا نا ہے آمنہ، اللہ دی امانت سنبھالن والے۔ نام دیکھو اللہ نے کنے پیارے رکھے نے۔ حضرات گرامی، حضرت عبدالمطلب فرماندے نے میں کعبے شریف دا طواف کردہ پیا ہوں، کعبے دا طواف کردیا ہوں، کی ویکھیا جدوں ادھی رات گزر گئی، جدوں ادھی رات دا ویلا لنگ گیا، آپ فرماندے نے ادھی رات گزر گئی، نصف اللیل، فرماندے نے جدوں ادھی رات گزرے، پچھلی رات دا ویلا آ گیا اور اگلی رات ختم ہوئی، ایک کیڑی رات آ گئی ہے جن دے بارے حضرت میاں محمد فرماندے نے پچھلی راتی، پچھلی راتی اوے رحمت رب دی
کرے بلند آوازاں رحمت منگنے والے یارا کھلائے رب دا دروازہ زور لا کے یا رسول اللہ ماشاءاللہ. انجھ ایک گل ہے گٹی آڑے صاحب ذوق بڑے نے کہہ دو سبحان اللہ. میں بڑے بڑے پروگرام کرتا رہنا بڑا باہر جانا بڑے بڑے مسجداں بڑے بڑے دن رات یہی پروگرام ہے. وہ کسی سپاہی نو پوچھا سی لڑنا ہی انہیں آخیا کم ہی لڑن والا ہے اے کم ہی تقریراں والا ہے دن رات میں کم کرنا. لیکن لوگ مینوں بڑے ڈراؤندے سن کہندے سی شاہ جی یہ گٹی والے بڑے پیڑے جے اے بڑے ڈاڈے جے اے بڑے انج جے. لیکن ایمانداری دی گل ہے یہ تو بڑے صاحب ذوق بندے نے کہہ دو سبحان اللہ. بڑے خدمت گزار نے بڑے اچھے نے. میں داد دینا اس مسجد دے نمازیاں نو انتظامیہ نو کیونکہ بڑے اچھے میرے نال تعاون کر رہے ہیں. حضرات گرامی میں بات کردا پیا ہوں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت دا ویلا ہویا. حضرت عبد المطلب فرماندے نے میں کعبے شریف دا طواف کردا پیا ہوں. جس ویلے کعبے دا طواف کردا پیا کی ویکھیا نصف اللیل رأیت الکعبۃ ساجدہ. آپ فرماندے نے اے دنیا والیو جدو ادھی رات گزر گئی میں ویکھیا اے کعبہ چومن لگ پیا. کعبہ حرکت دے اندر آ گیا وے. میں کی ویکھیا کعبہ آمنہ دے حجرے نو سجدے کردا پیا وے. میں حیران ہو گیا. میں پوچھیا کعبہ کی گل ہے اج تک تو حرکت دے اندر نہیں آیا اج تک تو سجدہ نہیں کیتا ساری خدائی تینو سجدہ کر دیے اج تو آمنہ دے حجرے نو سجدہ کردا پیا وے. اس ویلے کعبہ نے آکھیا اے عبد المطلب اج تینو پتہ نہیں اج او نبی آ گیا جنہیں مینوں بتاں کولوں پاک کر دینا ہے. فرمایا اج او محبوب آ گیا ہے جنہیں مینوں بتاں کولوں پاک کر دینا ہے. حضور دے آن تو پہلے کعبے شریف دے اندر کعبے دے اندر اللہ دے گھر دے اندر بت رکھے ہوئے سن. ہے گھر اللہ دا لیکن وچ غیر اللہ ہے وچ بت نے. اللہ نے اپنے گھر نو پہلے صاف نہیں کروایا حالانکہ رب چاہندا اوے گھر ہوے میرا میں کہنا چک دیو فلانی چیز اینو صاف کر دیو اینو انج کر دیو اینو انج کر دیو. گھر ہوے اللہ دا گھر ہوے بیت اللہ اللہ دا گھر اللہ نے پہلے صاف کیوں نہ کروایا. میرا رب چاہندا جبرائیل کو صاف کرواندا میکائیل کو صاف کرواندا ابراہیم کو صاف کرواندا اسماعیل کو صاف کرواندا. میرے رب نے فرمایا نہیں نہیں گھر میرا ہے پر صاف کرن والا آمنہ دا لال ہوے گا. فرمایا گھر میرا ہے تے صاف میرا یار کرے گا آکے نو میرا محبوب آ کے صاف کرے گا میرا رسول آ کے میرے گھر نو صاف کرے گا. اور پھر رسول نے بھی نہیں فرمایا محبوبہ تو میرا نبی ہے تے ادھے بت تو لا چاہتے ادھے مولا علی اتار دے وے. اللہ نے اپنا نبی تے علی دے کولو گھر صاف کروایا وے. حضرات گرامی میں عرض کردا پیا ہوں امام الانبیاء دی ولادت با سعادت دا ویلا ہویا حضور دے آن دا ویلا ہویا. کعبہ آمنہ دے حجرے نو چکدا پیا ہے سجدے کردا پیا ہے. آوازاں آندیاں پیاں نے اے لوگو اج او محبوب آ گیا جے اج او رسول آ گیا جے اج او اللہ دا حبیب آ گیا جے جن دے واسطے رب نے کائنات نو بنایا ہے جن دے واسطے اللہ نے زمین نو بنایا وے آسمانہ نو بنایا وے. اج او محبوب آ گیا وے. اور بلکہ انج کہہ لو امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ خصائص کبریٰ شریف دے اندر فرماندے نے جدو امام الانبیاء دی ولادت با سعادت ہوئی جانوراں نو مبارکاں دتیاں. اچھی کہہ دو سبحان اللہ.
نہیں سمجھے, اجے تک بھی میری بات نہیں سمجھے. جانوراں نے جانوراں نو مبارکاں دتیاں, درختاں نے درختاں نو مبارکاں دتیاں. اج او محبوب آ گیا وے, اج او رسول آ گیا وے جن دے واسطے اللہ نے کائنات نو بنایا وے. مکے دے ارد گرد, بلکہ سیرت دیاں کتاباں چ آندا ہے یہودیاں دا راہب, یہودیاں دا مولوی, استاد تورات پڑھان والا ادھی رات دے ویلے جدو سرکار دی آمد ہوئی نا تے بھج کے مکے دے پہاڑ, مکے شہر دے وچ پہاڑ سی, پہاڑ دی چوٹی تے چڑھ گیا. یہودیاں نو آواز ماری, اوے یہودیو اکٹھے ہو جاؤ. یہودی اکٹھے ہو گئے. رات دا وقت ہے, جدو سارے اکٹھے ہو گئے نا تو انہاں پوچھا استاد اج خیر تے ہے؟ ادھی رات ویلے ساری دنیا سوندی پئی ہے, تینوں نیند نہیں آئی؟ آج ادھی رات ویلے بلا لئی. اوے انہیں آکھیا تہاڈا بیڑا غرق ہووے تانوں پتہ نہیں چلیا؟ انہیں آکھیا سانوں نہیں پتہ چلیا. کہ آج او نبی آ گیا وے, آج او رسول آ گیا وے. اوے او نبی آیا جندا تورات دے اندر ذکر موجود ہے, جندا تورات دے اندر ذکر موجود ہے. یہودیاں نے پوچھا استاد جی تانوں کیویں پتہ چلیا ہے؟ تانوں یہودی سن نا, یہودی تانوں استاد تینوں کیویں پتہ چل گیا ہے؟ ساری دنیا ستی پئی آرام نال مزے لیندی پئی, تو سانوں سارے نوں کٹھیاں کر کے ایتھے بہا دتا ہے, تینوں کیویں پتہ چلیا ہے کہ اج نبی آ گیا ہے, اج محمد آ گیا ہے؟ انہیں آکھیا میں اپنے گھر وچ بیٹھا سا, رات جدو ادھی لنگی اگلی رات دا حصہ شروع ہویا, میں ویکھیا آسماناں تو نور دی لاٹ نکلی ہے جڑی سدھی آمنہ دے گھر دے اندر آئی ہے, جڑی سدھی حضرت آمنہ دے گھر دے اندر آئی ہے. اس واسطے مینوں یقین ہو گیا ہے او نبی آ گیا ہے, اے او رسول آ گیا ہے جندا تذکرہ تورات کر دی گئی ہے, جندا انجیل ذکر کر دی گئی ہے, زبور کر دی گئی ہے. ہر طرف خوشیاں منائیاں جا رہی ہیں, ہر طرف میری نبی دے آمد دے جشن منائے جا رہے ہیں. بلکہ جانور جانوراں نو مبارکاں دیندے پے نے, درخت درختاں نو مبارکاں دیندے پے نے. انج کہہ لو مکے چار چوفیرے پکار پہ گئی, مکے چار چوفیرے پکار پہ گئی. مکے چار چوفیرے پکار پہ گئی. مکے چار چوفیرے, مل کے پڑھ لو, مکے چار پکار پکار پہ گئی. آج دنیا اتے در یتیم آیا, کعبہ مہکیا ٹہکیا اتے بوتے ڈگ پے, ویکھن پوترے نو ابراہیم آیا. زور نال بلند آواز نال یا رسول اللہ. حضرت محترم سرکار دی آمد ہوئی, حضور دی آمد تو پہلے نا حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ آپ فرما دیا نے میں اپنے حجرے چ بیٹھی سا تے خیال کر دیاں آمنہ تیرے کول تو بتی کوئی نہیں, دیوا کوئی نہیں, چراغ کوئی نہیں, روشنی دا انتظام کوئی نہیں,
تے سرکار دی بھی آمد ہے، حضور دا بھی آن دا وقت ہو گیا ہے۔ حضرت آمنہ فرماندیاں نے میں اپنے حجرے چ بہ کے اپنے کمرے چ بہ کے انتظار کردی پیاں اور نالے خیال کرنیاں آمنہ تیرے کول چراغ کوئی نہیں، تیرے کول بتی کوئی نہیں، تیرے کول دیوا کوئی نہیں۔ حضرت آمنہ فرماندیاں نے جدوں میں سوچیا اے خیال کیتا آمنہ تیرے کول بتی کوئی نہیں، تیرے کول چراغ کوئی نہیں، جدو سونے دی آمد دا ویلا ہویا جدو میرے نبی پاک دے ظہور دا ویلا ہویا اے او نبی آ گیا وے جن دے بارے پھر فقیر بولیا۔ فقیر کہندا ہے بے بسم اللہ اوے عیسیٰ میں اللہ دا تے اے بھی گنا اوے بارا او فرماندے نے جدو میں سوچ دیاں کہ میرے کو بتی کوئی نہیں، چانن کوئی نہیں، دیوا کوئی نہیں، چراغ کوئی نہیں، روشنی دا انتظام کوئی نہیں، جدو میں اے سوچ دی پیاں خیال کر دیاں آواز ہے آمنہ تو جان دی نہیں اے آن والا جدو آئے گا نا تیرے کمرے نو نورن علی نور فرما دے گا، تیرے کمرے نو روشن کر دے گا، چانن ہی چانن ہوئے گا۔ حضرت آمنہ فرما دیا نے پھر جدو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ولادت ہو گئی حضور تشریف لے آئے، جدو سرکار مدینہ آ گئے میں کی ویکھیا ہے میرا کمرہ نورن علی نور ہو گیا ہے، میرے چونپڑے میری کلی نورو نور ہو گئی ہے، چانن ہی چانن ہو گیا وے۔ کیوں چانن ہویا وے؟ میں آکھنا ہونا اے آمنہ اے چانن کیوں ہویا ہے؟ حضرت آمنہ فرما دیا نے توانوں پتہ نہیں اے او آ گیا وے جندہ اے شان قد جا اکم من اللہ نور و کتاب مبین۔ فرمایا نور والا جو آ گیا ہے، نور والا محبوب جی آ گیا ہے، سب نور اس دے نوروں اس دا نور حضوروں، سب نور اس دے نوروں سب نور اس دے نوروں اس دا نور حضوروں۔ موسیٰ نو ملیا تخت کوتور تے انہوں ملیا تخت عرش دا، موسیٰ نو ملیا کوتوروں۔ حضرات گرامی امام الانبیاء دی ولادت با سعادت ہوئی، حضرت آمنہ فرما دیا نے میرا کمرہ نورن لا نور ہو گیا وے، بلکہ انج کہہ لو اے او محبوب آ گیا وے نور ازلی چمکیا غائب اندھیرا ہو، مل کے پڑھ لو نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا، ذرا گونج پہ جائے نور ازلی چمکیا غائب اندھیرا ہو۔ امام الانبیاء دی ولادت باسعادت نور نور ہو گیا ہے، چانن ہی چانن ہو گیا وے۔ کیوں چانن ہویا وے؟ اے او نبی آ گیا وے۔ حضرت آمنہ فرما دیا نے خارجہ منی نور، میرے وچوں ایک نور ظاہر ہویا وے، ادا لہو قصور شام۔ آپ فرما دیا نے اس نور دی برکت دے نال مکے وچ بہ کے شام دے محل ویکھ لینے۔ حضرت آمنہ فرما دیا نے خارجہ منی نور، فرمایا میرے وچوں ایک نور خارج ہویا ہے۔ اے نہیں آکھیا جویں مولوی بول دے پھر دے نے کوئی ساڈے جا بشر آ گیا، ماں کہندی ہے خارجہ منی نور،
میرے وچوں ایک نور خارج ہویا، نور نکلیا، ادا لہو قصور الشام. آپ فرماندیاں نے مکے وچ بہ کے شام دے محل ویکھ لینے. مکے وچ بہ کے شام دے، بولو بولو، مکے وچ بہ کے شام دے محل ویکھ لینے. اے آمنہ انہا چانن کتھوں آیا ہے، انہا نور کیوں ہو گیا وے؟ حضرت آمنہ فرما دیا نے قد جاکم من اللہ نور، اللہ والو نور آ گیا. نور ازلی چمکیا غائب اندھیرا ہو. کوئی زبان خالی نہ رہے، سرکار دا ذکر ہے، حضور دا میلاد پڑھدا پیا، مل کے تہاڈا بھی حصہ ہو جاوے. نور ازلی چمکیا غائب اندھیرا. اے جڑے پیچھے باہر بیٹھے ہو تسی بھی پڑھ لو، مل کے پڑھ لو. نور ازلی چمکیا غائب اندھیرا. ذرا گونج پہ جائے، جنوں ڈاکٹر نے منع نہیں کیتا ہو، جنوں منع نہیں کیتا ہو، میرے نال مل کے پڑھ لو. نور ازلی چمکیا غائب اندھیرا. سہیلیاں نے پوچھا جناب آمنہ کولو، نی آمنہ آج ساری رات تیرے کمرے دے وچوں چانن دیاں لاٹاں نکل دیاں رہیاں نے، نور دیاں لاٹاں نکل دیاں رہیاں نے. نی آمنہ اگے تا تیرے گھر دے اندر کدی دیوا نہیں بلیا، اگے تیرے گھر دے اندر کدی چراغ نہیں بلیا، اگے کدی چانن نہیں ہویا، اج چانن کتوں ہو گیا وے؟ حضرت آمنہ فرماندیاں نے نی سہیلیو تانوں پتہ نہیں اج آ گیا وے کملی والا آ گیا تھا تھا سویرا. مل کے پڑھ لو. کملی والا آ گیا تھا تھا سویرا. کیوں چانن ہو گیا؟ توجہ کر میری بات ذرا غور نال سن لے. اے چانن کیوں ہویا ہے؟ اے روشنیاں کیوں ہوئیاں نے؟ اے او نبی آ گیا ہے، اے او رسول آ گیا ہے جن دی اے شان ہے. وداعیان الاللہ باذنہ وسراجا منیرا. کملی والا آ گیا تھا تھا سویرا. کوئی شک نہ کرے میری گل دے اندر، میں قرآن دی آیت پڑھ دیتی ہے، 22 سپارہ اٹھا کے دیکھ لے. اللہ نے فرمایا اے دنیا والیو اے او رسول ہے وداعیا الاللہ جڑا اللہ والو آیا ہو. کدھر آیا وے تے کی بن کے آیا وے؟ فرمایا سراجم منیرا. اوے کملی والا آ گیا تھا تھا سویرا. حضور دے میلاد دی بات ہو رہی، بڑے خوش نصیب ہو. اے او نبی ہے جندہ میلاد رسول بھی پڑھ دے گئے نے، نبی بھی پڑھ دے گئے نے. حضرت موسیٰ بھی اپنی امت نو دس دے پے نے، حضرت عیسیٰ اپنے حواریاں نو دس دے پے نے. قرآن اٹھا کے دیکھ لے 28 سپارے دے اندر حضرت عیسیٰ نے آکھیا اے حواریو میرے تو بعد ایک نبی آن والا ہے، ایک رسول آن والا ہے، یاتی من بعد اسمہ احمد. فرمایا جندہ نام احمد ہوئے گا. اے کون دس دے پہنے؟ بولو بولو، اے کون دس دے نے؟ تے شان والا میرا نبی ہویا یا عیسیٰ ہویا؟
وہ عیسیٰ تو میرے نبی دے گیت گا رہا ہے, عیسیٰ تو میرے نبی دی تعریف کر رہا ہے, عیسیٰ اپنے حواریاں نو کہہ رہا ہے, قرآن چاہتا ہے عیسیٰ علیہ السلام نے آکھیا حواریو میرے تو بعد ایک نبی آن والا ہے, ایک رسول آن والا ہے جن دا نام نامی بھی دسیا یاتی من بعد اسمہ احمد, فرمایا میرے تو بعد ایک رسول آن والا ہے جس دا نام نامی احمد ہوئے گا. حضرات گرامی توجہ, آخری بات کرنا چاہ رہے ہیں, توجہ کرو. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت ہوئی, حضرت آمنہ فرماندیاں نے میرے کمرے وچ چانن ہی چانن ہو گیا, اور بلکہ حضور دے چاچا حضرت عباس رضی اللہ تعالی عنہ اجے اسلام نہیں قبول کیتا, اجے سرکار نو نہیں منیا. حضرت عباس فرماندے نے میں اپنے گھر وچ بیٹھا سا تے آمنہ دے گھر نو ویکھیا تے نور نلا نور نظر آندا پیا, چانن ہی چانن نظر آندا پیا ہے. حضرت عباس فرماندے نے صرف آمنہ دا گھر ہی نہیں چانن ہویا ہو, صرف آمنہ دے حجرے دے اندر ہی نہیں چانن ہویا ہو. حضرت عباس فرماندے نے لوگو مکے دیاں گلیاں وی نور نلا نور ہو گئیاں نے. آپ کیوں نور نلا نور ہو گئیاں نے؟ حضرت آمنہ فرماندیاں نے نی سہیلیو اس واسطے چانن ہویا کملی والا آ گیا تھا سویرا, یا کملی والا آ گیا تھا سویرا گیا, کملی والا آ گیا تھا سویرا. حضرت عبد المطلب کہندے نے میں کعبے دا طواف چھڈیا, جدوں مینوں پتہ چلیا تے میں دوڑدا آ رہا وا, نسدا آ رہا وا, بھجدا آ رہا وا, آ کے عبداللہ دے گھر دے اندر آیا. جدوں عبداللہ دے گھر دے اندر آیا تے آمنہ دے حجرے دے قریب ہویا تے دروازہ بند وے, دروازہ پیڑے ہویا وے تے اندروں نور دیاں لاٹاں نظر آوندیاں پیاں نے. حضرت عبد المطلب فرماندے نے میں دروازہ کھولن لگا, میں کمرے دا دروازہ کھولن لگا. جدو میں دروازہ کھولن لگا اگو ایک کھڑا ہے چوکیدار, وہ کہندا ہے اے عبد المطلب ٹھہر جا, اجے تینوں اندر آن دی اجازت نہیں. فرمایا کی گل ہے؟ اے تا میرا گھر ہے, میرے بیٹے دا گھر ہے, اے تا میری بہو ہے, مینوں اندر آن دی اجازت کیوں نہیں؟ انہاں کہا عبد المطلب ساریاں گلاں ٹھیک نے, ایتھے ہی رک جاؤ, اج او نبی آیا ہے اوندا دیدار کرن واسطے جنت دیاں حوراں آئیاں نے. کملی والا آ گیا تھا سویرا ہو گیا. اے عبد المطلب ٹھہر جاؤ, عبد المطلب رک جاؤ, تینوں پتہ نہیں اجے تا حوا بھی آنا وے, اجے تا آسیہ بھی آنا وے, اجے مریم بھی آنا وے. اس واسطے او نبی آ گیا وے, اندی حوا بھی دائی بن کے آ رہی ہے, اندی آسیہ بھی دائی بن کے آ رہی ہے, اندی مریم بھی دائی بن کے آ رہی ہے. اس واسطے میں کہنا کملی والا آ تھا سویرا. حضرات گرامی میلاد شریف دے دن آ گئے نے تے 12 ربیع الاول شریف آ رہی ہے تے انشاءاللہ سرکار دا میلاد ہوئے گا. حضور دے ذکر جگہ جگہ تے گلی گلی محلے محلے دے اندر منائے جا رہے ہیں. اپنے اپنے گھر دے اندر حضور دیاں محفلاں سجاؤ, سرکار دا ذکر کرو, اس واسطے کہ جدو سونے دا ذکر کراؤ گے میرا نبی ایڈا لجپال ہے تیرے تے کرم فرما دے گا, تیرے تے مہربانی کر دے گا, کیونکہ میرا نبی غریب نواز ہے, غریباں تے مہربانی کرن والا ہے. جدو سرکار دا ذکر تو کرے گا میری سرکار تیرے تے کرم فرما دیں گے. اللہ تعالیٰ میری تواڈی سب دی حاضری قبول فرما.